اج میرا او عنوانے جندی مشہور اذانے اج میرا او عنوانے جندی مشہور اذانے اج میرا او عنوانے جندی مشہور اذانے لجپال سیدہ لازوال بخشی کشان ہے۔ نبی پاک فرمایا بلال اذان دے، جناب بلال کعبے دے پاسے منہ کیتا۔ سرکار فرمایا بلال اتھا اذان نہیں دینی، کعبے دی چھت تے چڑھ کے اذان دے۔ جناب بلال حکم دی تعمیل کیتے، کعبے دی چھت تے آئین، سجے ڈٹھائے کھبے ڈٹھائے، اگاں ڈٹھائے پچھائیں ڈٹھائے، جڑا چواں پاسے دید گئی ہے، زمین ڈٹھائے کعبہ تلے نظر آئے، ڈبل مائنڈڈ ہو گئے۔ نبیاں دے سلطان دے قدماں تے ہاتھ رکھ کے فرمایا یا رسول اللہ، اگے جدوں ہی اذان دیندا سے کعبے در منہ ہوندا، لیکن سرکار اج کعبہ تلے میں اتے کھلوتا، حکم دیو تے تلا منہ کر کے اذان دیا۔ نبیاں دے سلطان فرمایا بلال کعبے دے پاسے منہ نہیں کرنا۔ پھر سرکار کیڑے پاسے منہ کرا؟ نبیاں دے سلطان مسکرا کے کیا فرمایا؟ فیصلہ جلی تے میرا اسے پاسے پھیر چہرہ، کھڑا جیڑے پاسے مرتضی، تسکین ہے ہر روح دی، دے اذان اللہ دی، حکم پہ دے دئی مصطفیٰ، تانگ وچ ہے اج خود کبریا، دتی آزان بلالے، پھیل گئی جگ وچ گالے، دتی آزان بلالے، پھیل گئی جگ وچ گالے، کعبے دا کعبہ بن گیا کلے ایمان۔